جڑے گانیاں دے سٹیٹس لاؤندے نے میں ہاتھ بن کے خدا دا واسطہ دے کے کہندا جے آپ تے منہ کالا کر دیو دوسرے نوں کیوں کرواندے ہو موبی ٹیون لگائیے گانیاں دی اتنا ہی بڑا عاشق بنیا پھردا ہے گانے میوزک دا دور عام ہو گیا ہے خدا دا واسطہ دے کے کہندا جے یار گانیاں دے سٹیٹس نہ لایا کر پھر بڑے فخر نال کہندا ہے 400 بندے نے ویکھے آئے میں کیا 400 بندے نے نہیں ویکھیا 400 بندہ تیرے جہنم جان دا گواہ بن گیا ہے تو 400 قدم جہنم دے قریب ہو گیا ہے یار خدا دا واسطہ جے تلاوتاں سٹیٹس تے لگاؤ نعتاں لاؤ نبی دیاں حدیثاں لاؤ مسلمان جے کنجر تے نہیں جے مسلمان جے کافر تے نہیں جے مسلمان جے ہندو تے نہیں جے مسلمان جے تسی کوئی گلوکار تے نہیں جے خدا دا واسطہ دے کے کہندا جے اس بری لعنت تو بچیا کر جیڑا گناہ تیرے تو شروع ہو کے اگے لوگاں تک پہنچ جائے قرآن کہہ رہا ہے والذین کفروا اولیاؤہم الطاغوت او انسان نہیں ہویا کردا او طاغوت ہویا کردا ہے